خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ دے کول محمود غزنوی آیا تروڑا پیسیاں دا لے کے اے سنے جے حسینی شیر دی گل حسینی خون کی ہو جائے ہوندے نے حسینی بندے کی ہو جائے ہوندے نے تے اپنے کم اپنے عمل تے اپنے کرتوت ویکھیا جے اج اسی حسین دا نعرہ لان والے ہاں یا اسی یزید دے پیچھے ٹرن والے ہاں سلطان محمود غزنوی آیا تروڑا پیسیاں دا لے کے سونے چاندی دے دینار درہم اشرفیاں لے کے حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ دے کول آیا آپ سرکار دی بارگاہ دے اندر آ کے انہیں تروڑا پیسیاں دا پیش کیتا خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ ساڈے کسے پیر نو بلاوا آ جائے تے کھلوندے ہی نہیں کوئی نہیں سمجھ آئی نہ او سن کھلون دیندے نے او اندن سن تے حکومت اللہ بلاوا آ گیا سن تے عمران خان ساتھ لیا اس کانفرنس کیتی ہے اس تاجدار ختم نبوت کانفرنس کیتی ہے سن فلانی پارٹی والا ساتھ لیا سن فلانی پارٹی والا ساتھ لیا ایتھے تے پیر ساہ نہیں لین دیندے جنہ دا حکومت ایک باری نہ چلوے تے خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ دے کول محمود غزنوی تروڑا پیسیاں دا بھر کے لیاندا آپ سرکار دے سامنے رکھیا خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ دے سامنے عرض کیتی آندا حضور نذرانہ قبول فرماؤ آپ سرکار دے کول سکی روٹی اس وقت پئی سی حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ دے کول آپ سرکار نے روٹیاں کر کے پچھو چاہی تے محمود غزنوی دیتی آپ نے فرمایا لے کھا لے محمود غزنوی جدو روٹی چبائی نہ تے وہ اتھے ساگ پھاس گئی سکی روٹی آئی اور اللہ دے فقیر تے کھا لیں دے محمود غزنوی جدو کھان لگا نا تے روٹی پھاس گئی گڑے دے اندر حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے محمود غزنوی نو فرمایا سنا کی گل ہے انہیں آکھا جی ٹکر پھاس گیا تے آپ سرکار نے فرمایا جی میں ساڑی دتی ہوئی روٹی تیرے گاڑے پھاس گئی ہے میں تیرے دتے ہوئے پیسے بھی ساڑے گاڑے پھاس جانے نے آپ نے فرمایا تیرے دتے ہوئے پیسے بھی ساڑے گاڑے پھاس جانے نے لایا لے جا اپنا پیسہ مال و دولت غریباں دا خون نچوڑ کے تو ابو الحسن خرقانی نو نظرانے پیش کرنے فرمایا لے جا واپس محمود غزنوی اونج بادشاہ بڑا کامل تے جیدہ اپنے دلوں چنگی نیت نال نظرانہ لے کے گیا جب ماسا کو دلے دنیا دی محبت آئی بھی نہ تو جدو ابو الحسن خرقانی نے روٹی دا ٹکڑا دیتا ہے سائیوں بھی باہر کٹ چڑی آئی ہوڑی ہوڑی بولو سبحان اللہ محمود غزنوی آیا خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ نواندے جدو پیر اے ہو جا کامل ہووے پھر مرید بھی کامل بن دینے ہون پیر مرید کر دے یہ سواستے نے مرید کوڑو کسے نہ کیا کسے بندے نہ کیا نہ کسے پیر دا مرید ہو جا میں پچھے جا بھی ایک بندے نہ کیا میں کہا یار تین واہ عرصہ ہو گیا کسے پیر دی بیعت کوئی نہ ہے کسے پیر دی بیعت ہو جا وہ گو میں نے پتہ کی پیاندہ دب کے بولو سبحان اللہ وہ پیاندہ استاد جی کو پیر ہو جا لبنا ہے جڑا دعا کرے تو سارے ان جی رنگ ہی بدل چھڑے تو پیر بھی ہو جائے بندہ لب دینے مریدان دی بھی یہی سوچے جڑا بندہ ساڑھے کو مرید ہے اندنے پیر ہی ہو جا لبے جڑا دعا کرے تو راتو رات امیر ہو جاویے تے گو پیر بھی اس واسطے بیٹھے نو اندر مرید کو یوں آوے جندے کو چنگا مال ہوئے جو دو پیر بھی ہو جائے تو مرید بھی کھان آلے بھی تو کون آلے بھی ایک ہو جائے اساں ترقی مٹی شعا کرنی ہے سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ دے کوڑ جدو آیا نہ تے نظرانہ پیش کیتا آپ نے کوئی نہ قبول فرمایا محمود غزنوی حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ نو آندہ عرض کیتی آندہ حضور جاندی واری کو نشانی تے عطا فرمائی جاؤ ایڈا کامل پیرے جن نے تروڑا پیسیاں دا قبول نہیں کیتا حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے اپنا جبہ مبارک محمود غزنوی نو عطا فرمایا محمود غزنوی جدو سومنات تے حملہ کیتا 16 حملے پیڑو کر چکیا سی لیکن ہمیشہ ناکام ہویا فتح حاصل نہ ہوئی 17ویں واری بھی شکست ہون لگی یاد آیا میرے کول ابو الحسن خرقانی دا جبہ مبارک ہے او جبہ مبارک محمود غزنوی پا کے ہاتھ اٹھا کے عرض کیتی آندہ یا مولا اے جبے آلے فقیر دا واسطائی آج محمود غزنوی دی عزت رکھ لیں محمود غزنوی دا ہاتھ اٹھانا سی آسمان
تو بدل چھائے ہنیرے ہو جا چلیا جڑے کافر مسلماناں نال لڑ رہے سن او آپس دے اندر تتر بتر ہو گئے آپس دے اندر انہاں دی لڑائی پھیل گئی انہاں نو اکھاں وچوں نظر ہی کوئی نہ آوے جدوں انہاں ویکھیا اپنے بندے ماری اونیا انہاں نو اپنی پے گئی اپنے بادشاہ نو بھی اپنے ہتھی مار بیٹھے نے واپس دوڑے واپس نس گئے بغیر لڑائی کرن دے محمود غزنوی نے سومنات دے مندراں نو فتح فرمایا جدوں واپس آئے چلدے چلدے ابو الحسن خرقانی دے کول حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار پوچھتے نے آپ نے فرمایا دس محمود غزنوی کی بنے محمود غزنوی عرض کردہ ہے سونیا جڑا تساں جبہ مبارک عطا فرمایا سی ان دی برکت نہ میں اے دعا کیتی ہے یا اللہ ایس جبے والے دا واسطے سومنات دے مندراں دی فتح عطا فرما دے خواجہ ابو الحسن خرقانی فرماندے نے فرمایا اے محمود تو قدر نہیں پہچانی اگر تو اس جبے دا واسطہ دے کے اے آندا یا مولا اس جبے والے دا واسطے ہی ساری دنیا نو فتح فرما دے تو ان دی قدر نہیں پہچانی اگر تو ساری دنیا دی بھی فتح منگدا اس جبے دی برکت نال اج ساری خدائی محمد عربی دا کلمہ پڑھ